ڈھٹوں پکھے تے پیروں ننگے تن دوالے لیرا نال نبی دے دوڑے جاول کارن جنگ شریرا بھوک لگے تے پتر درختہ نال خوشی دے کھاندے جد شکل نبی دی ویندے واقع یاد نہ رہیندے تے یا رب کر منظور دعائی تے تو فضلاں دا سائی صحابہ زندہ رکھی صحابہ نال اٹھائی